جدو پیارے آقا جی دا محبوب دا نام لیا جاوے جس بندے دے سامنے، پھر جڑا درود نہ پڑے او گناہگار اتنا وڈا ہے کہ انہوں بخیلاں دی صف اندر لکھ دیتا جاندہ ہے، اور بخیل بندے نو جنت دی ٹھڈی ہوا تک نہیں لگے گی۔ ہاں سمجھو، اس واسطے درود پڑھنے والا ایڈیاں شانہ والا ہے کہ درود پڑھنے دی برکت نال ویکھو ایک بندہ حقوق اللہ تے حقوق العباد دا پاس کردا ہے، اللہ دی توحید نبی دی رسالت نو بندا ہے، او دے عمل وچ طریقہ مصطفیٰ دا ہوندا ہے تے رضا عرش والے الہ دی ہوندی ہے، تے رزق حلال ہوے تے صدق مقال ہوے، اے چیزاں پوریاں ہون جڑا بندہ پیارے نبی تے نفلی اوقات اندر یعنی فارغ وقتاں دے اندر درود ہی پڑھدا رہندا ہے، اللہ درود دی برکت نال او دیاں دنیا آخرت دیاں ساریاں مراداں بن منگیا پوریاں فرما دیندا ہے۔